محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ عبد الرزاق صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے اور انہاں دے نال ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث تحصیل ڈسکا حضرت جناب محترم جناب ڈاکٹر ریاض صاحب تشریف فرمانے۔ اہلا و سہلا و مرحبا۔ بلا تخیر میں دعوت دینا ننکانہ تو تشریف لے آئے ہوئے جماعت دے عظیم ابھرتے ہوئے مبلغ حضرت مولانا قاری عثمان ساجد صاحب، اللہ دے فضل و کرم دے نال ساڈے پاکستان دے عظیم خطیب مولانا محمد شریف الہبادی رحمت اللہ تعالی علیہ انہاں دا انداز اور بڑی ہی پیاری گفتگو فرمان واسطے تشریف لے آئے نے حضرت مولانا قاری عثمان ساجد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ہر قسم دی حمد و ثنا۔ ساؤنڈ والا ساتھی کتھے بیٹھا؟ اندھے ایک کو بند کر کے تے دھمک نہ پوے تے بریک جی آواز اندھی بنا دے، جتھے آواز ٹک جائے پھر انہوں ٹکا دیں۔ اللہ تینوں جزائے خیر عطا فرمائے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اللہ ذوالجلال والاکرام دی بابرکت ذات واسطے، جس مالک نے اپنی رحمت خاص فرما کے دین دیاں باتاں سنن سنان واسطے اس مقام تے جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ کریم اپنی رحمت دے نال میری اور تساں سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ درود و سلام
امام کائنات، امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، پیر طریقت، رہبر شریعت، اعلی حضرت حکیم الامت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے میرے تو قبل جماعت دے اور اس علاقے دے نامور خطیب مقرر دی شان برادر مکرم حضرت مولانا سیف الرحمان عاصم صاحب حافظہ اللہ دو تواڈے اس ڈسکا شہر دی مرکزی مسجد دے مرکزی خطیب نے ختم نبوت دے حوالے دے نال بڑے ہی آسن انداز دے اندر بیان فرما رہے سن۔ دعا کرو اللہ کریم انہاں جوانا دیاں جوانیاں اندر برکت فرمائے۔ تسی احباب اسٹیج دے ویکھ رہے ہو کہ جماعت دے جید علماء کرام علاقے بھر دی عظیم قیادت اسٹیج دے جلوہ افروز ہے۔ جماعت دے بزرگ عالم دین مولانا عبدالغفار نقیب صاحب حافظہ اللہ، حضرت باجوہ صاحب، برادر مکرم قاری محمد صدام ربانی صاحب، اللہ کریم اپنی رحمت دنا علماء دی محبت قبول فرمائے۔ میں بڑا خوش ہو رہا سی کہ جدوں حضرت قاری سیف الرحمان عاصم صاحب نے بڑے ہی پیارے انداز اندر شعر پڑھے، عوام تھوڑی داد دے رہی سی تے اسٹیج والے اچھی سبحان اللہ کہہ رہے سن، اور پھر جماعت دے عظیم عالم مبلغ اور قائد اور خطبہ محبت دے اظہار اندر ہاتھ چک کے سبحان اللہ اور پھر نعریاں دے نال حوصلہ افزائی۔ جس علاقے دے اندر یہ جی قیادت موجود ہوئے پھر اوتھے بڑے بڑے ہیرے پیدا ہوندے نے اللہ دی رحمت دے نال۔ چے جا کہ میری تواڈے شہر اندر پہلی ملاقات اسٹیج دی محبت ویکھ کے علماء دا پیار الفت اور حوصلہ افزائی ویکھ کے لگدا ہے کہ انشاءاللہ اللہ کریم انہاں دیاں دعاواں دے نال تواڈی محبت دے نال شرح صدر فرمان گے اور کچھ باتاں تواڈے نال پہلی ملاقات دے اندر ہون گیاں۔ دعا ہے کہ سفیر ختم نبوت قائد محترم مناظر اسلام جماعت دے جید عالم دین حضرت مولانا قاری عبدالحفیظ مظہر صاحب حافظہ اللہ متعن اللہ بطول حیاتی اونا دی اور اونا دے رفقا دی سجائی ہوئی قیمتی مجلس اللہ اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ اس مقام تے میرا اور تواڈا جمع ہونا میری اور تواڈی بخشش دا اللہ ذریعہ اور ثواب بنا دے۔ یار سارے آمین کہہ دیوئے او نہیں جندنا روڑا پہندہ ہے، یہ تے مشترکہ جی آمین ہے۔ اللہ تواڈی محبت قبول فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر نو ایک جماعت عطا فرمائی جس جماعت نو صحابہ کرام کیا جاندہ ہے۔ صحابی صاحب تو ہے، ساتھی تو ہے، صحابی اس انسان نو کیا جاندہ ہے جنہیں امام دی حالت دے اندر ادھر میرے والے تکے آجے بھائی ظاہر درمیان وچو رستہ ہے اسٹیج تے آن واسطے علماء نے بھی آنا ہے، انتظامیہ نے بھی آنا ہے۔ میں تو آنو بطور مہمان درخواست کرانگا کہ تسی سارے نا ادھر اسٹیج والے اور خطیب والے توجہ رکھے آجے، ایتھے جو کچھ آنا ہے نا اسٹیج تے آنا ہے تے تسی سارے بیکھ لینا ہے انشاءاللہ۔
وہ میرے استاد جی فرمایا کرتے سن کوئی نویں چیز آئی نا تو اسی دس دیں گے بندیاں تو علاوہ علماء آن گے، قائدین آن گے، اکابرین آن گے، تے تسی اسٹیج تے اور خطیب والے توجہ رکھنی ہے۔ صحابی اس انسان نو کیا جاندا ہے جنہیں ایمان دی حالت دے اندر جگاں دے پیر، رب دے حبیب، ختم نبوت دے تاجدار دی زیارت کی تھی، اور کچھ وقت کچھ گھڑیاں اللہ دے پاک پیغمبر دی صحبت اندر، رفاقت اندر، آپ دے قرب اندر گزاریا ہوئے، اور پھر جدو دنیا تو جائے، جدو فوت ہوئے دنیا تو جائے تو ایمان دی حالت دے اندر ایسا انسان جنہیں زیارت دے مصطفیٰ کی تھی پھر دنیا تو ایمان دی حالت دے اندر گیا، ایسے انسان نو صحابی رسول کیا جاندہ ہے۔ اور میں نو یاد آئے شیخ العرب والعجم، خطیب پاکستان، میری جماعت دا عظیم سرمایہ حضرت الشیخ ابراہیم بھٹی حافظہ اللہ، دعا کرو اللہ انہوں نے ایمان صحت والی لمبی عمر عطا فرمائے۔ جتنے میرے علماء خطبہ بیمار نے دعا بھی کرو تے کرے بھی کرو، اللہ اپنی رحمت دینا انہوں نے شفا عطا فرما دے۔ اور میری جماعت دے نائب امیر، شیر ربانی، حق و صداقت دی نشانی، حضرت الاستاد حافظ عبدالعلیم صاحب یزدانی رحمت اللہ علیہ، خطیب پاکستان حافظ محمد اقبال قصوری رحمت اللہ علیہ، انہاں سمیت جتنے میرے علماء خطبہ فوت ہو گئے، شہید ہو گئے، درد دل نہ دعا کرو اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے، اللہ انہاں دیاں قبراں نو نور نہ منور فرما دے، جو دین دیاں محنتاں کر گئے اللہ انہاں نہیں صدقہ جاریہ بنا دے۔ حضرت بھٹی صاحب حافظہ اللہ عظمت صحابہ بیان کرن لگے نا، ایک جملہ کہندے نے کہ میں صحابہ دی عظمت تے ایک جملہ کہہ کے اپنی بات ختم کر دیاں تے میرا عنوان مکمل، میرا موضوع مکمل صحابہ دی عظمت دے حق ادا ہو جاندے نے۔ جے سمجھ آ جائے صحابہ او جماعت جڑی کائنات دے سردار پیغمبر دے ساتھی نے، میرے پیغمبر دا ساتھی بنے تے صحابی بندا ہے۔ یار کوئی کسے عالم دین دا ساتھ جنہوں مل جائے نا وہ بڑا مان کردا ہے۔ میں حضرت شاہ صاحب دے نال رہنا، میں جناب حدیث پڑھیے حضرت حافظ عبد المنان نور پوری کولوں، حافظ زبیر زئی رحمت اللہ علیہ کولوں، میں شیخ الحدیث بنی امین تور صاحب کولوں، بڑا مان ہے، بڑا فخر ہے کہ مینوں رفاقت فلاں شیخ دی فلاں عالم دی ملی ہے، اور اس جماعت دی میں عظمت تو قربان جاواں جنہاں نو ساتھ ملے آئے تے کائنات دے سردار پیغمبر دا ملے آئے۔ میرے پیغمبر دی رفاقت ملی، میرے پیغمبر دی صحبت ملی، اور میرے پیغمبر دی جڑی جماعت ہے نا، اے گلشن میرے مصطفیٰ دا، تے گلشن دے اندر ہر درخت اور ہر پھل، ہر بوٹا الگ، ہر پھول دا رنگ الگ، پھر اس دی خوشبو الگ، پھر اس دا ذائقہ الگ۔ ایویں میرے مصطفیٰ دی جماعت دے ہر پھول دی خوشبو بھی اپنی ہے، ذائقہ بھی اپنا ہے، رنگ بھی اپنا ہے، مقام بھی اپنا ہے۔ کوئی صداقت دے پھول وچ نظر آئے گا، کوئی جناب بلال حبشی دے رنگ وچ پھول نظر آئے گا۔ میرے مصطفیٰ دی جماعت دے اندروں میں ختم نبوت دے دوسرے محافظ، ختم نبوت دے دوسرے پاسبان، اور یار اس امت دے اندر ختم نبوت دے پہلے محافظ نے تے عائشہ دا بابا حضرت ابو بکر صدیق ہے۔
سب کو رضی اللہ تعالی، یار محبت نہ کہہ رضی اللہ تعالی. اور دوسرے محافظ سیدنا و مولانا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے تے میں ختم نبوت دے سپاہ سالار حضرت عمر فاروق دی عظمت تے شان بیان کرنا چاہنا. بلکہ میں توجہ کرنا میرے بلے، میں بات اپنی شروع کرن لگیا، میرے بلے توجہ کرے آجے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے حوالے دنال میری گفتگو دے دو حصے نے. دو کنے حصے؟ دو حصے، دو جز نے. ایک ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا مقام، تے دوجی میری گفتگو دا حصہ ہے کہ حضرت عمر نو یہ مقام ملیا کیوں ہے، اے شان ملی کیوں، عظمت ملی کیوں ہے، او کیڑے اعمال نے، او کیڑیاں چیزاں نے جنہ دی وجہ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مقام پا گئے. مقام پایا کیے تے مقام ملیا کیویں؟ دو چیزاں بیان کرنیاں نے. پہلی بات، اللہ ذوالجلال نے حضرت عمر نو بڑیاں عظمتاں دیتیاں نے. کنیاں عظمتاں، کنیاں شاناں کہ میرے مصطفیٰ دے 1,00,000 تقریباً 40,000 صحابہ بنے، میرے مصطفیٰ دے غلام تے تابعدار بنے، پر سارے مرید بن کے آئے نے. کوئی میرے مصطفیٰ دی مراد بن کے نہیں آیا. اگر کوئی مراد مصطفیٰ بن کے آئے نے تے حفصہ دے بابے حضرت عمر فاروق بن کے آئے نے. حضرت عمر میرے مصطفیٰ دی مراد. پہلا مقام ہے حضرت عمر دا کہ میرے محبوب پیغمبر نے اللہ پاک دے سامنے دعا کی تھی، عرشاں والے آ 40-39 بندے کلمہ پڑھ چکے نے، تے میرے غریب بڑے جے یار، میرے کمزور جے یار، میرے آقا اپنے اے 39 بندیاں تے نظر مار دینے. کدے میرے نبی نو بلال نظر آندہ ہے، کدے میرے پیغمبر نو خباب پہ نرت نظر آندے نے، کدے میرے پیغمبر نو آل یاسر نظر آندے نے. میرے پیغمبر دے یار غریب بڑے جے یار، غلام یار، کدے عبداللہ بن مسعود مکے والے دیاں بکریاں چران والے. 3 دن پہلے حضرت عمر تو سیدنا امیر حمدہ نے کلمہ پڑھیا ہے، تے میرے پیغمبر نے انج کر کے ہاتھ چک دیتے، اللہ بلال نو اگ دے انگاریاں تے لیٹ دیاں بڑا ویلا گزر گیا ہے. اللہ خباب بن رت نو ماراں کھاندیاں بڑا ویلا گزر گیا ہے. آل یاسر نو تڑپ دیاں بڑا ویلا گزر گیا ہے. کدے سیدہ سمیہ دے جسم دے 2 ٹکڑے، کدے سیدہ زنیرہ دیاں کھاں کڑ دیتیاں گئیاں، کدے آل یاسر نو تڑپایا جا رہے ہیں، آگ دے انگارے تے لٹایا جا رہے ہیں. میرے پیغمبر نے دعا کی تھی، اللہ مینوں کوئی طاقتور بندہ بھی عطا کر دے، اللہ کوئی ڈنڈے والا بندہ، کوئی جرأت والا بندہ بھی عطا کر دے. پھر میرے نبی نے دعا کی تھی، اللہ اے 2 بندے نظر ہوندے نے، ایک عمر بن حشام ابو جہل، ایک خطاب دا بیٹا عمر. اللہ اینا دوائیں جو ایک دن آلے اسلام نو عزت عطا کر، اسلام نو طاقت عطا کر. تے پھر میرے نبی نے دعا کی تھی، اللہ پہلے تے میں 2 منگے نے، ہن میرا دل کر دے مینوں عمر کلا تے خاص عطا فرما دے.
عمر خاص عطا فرما دے. ادھر میرے پیغمبر نے بیت اللہ وے دعاواں منگیاں, غلاف کعبہ پکڑ کے رو رو کے دعاواں کیتیاں. ادھر حضرت عمر مکے والیاں نے پروگرام بنایا آمنہ دے لال نو قتل کیتا جائے, جڑا قتل کرے 100 اٹھاں دا انعام. حضرت عمر انعام لے لئی تیار ٹر پے. رستے وچ حضرت اسلم ملے نے, اے اوہی اسلم ہے صحیح بخاری وچ لکھیا ہے. پھر ایک ویلا آیا حضرت عمر دا وزیر خوراک بنے, وزیر خزانہ بنیا. اے اسلم کہندا عمر کدھر جا رہے ہیں؟ اے اسلم میں اللہ دا جڑا نبی ہے جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے انہوں نعوذ باللہ قتل کرن لئی جا رہے ہیں. حضرت اسلم کلمہ پڑھ چکے نے. فرماندے نے عمر تو ادھر جا رہے ہیں, ادھر جان تو پہلے اپنا گھر سنبھالے. اوے اندی دعوت تیرے گھر بھی پہنچ چکی ہے, اندی نبوت تیرے دروازے تے بھی پہنچ چکی ہے. اسلم کی کہنا چاہنا ہے؟ اسلم فرماندے نے عمر تیرا بہنوئی شہید ہے تے تیری بہن فاطمہ اس پیغمبر دا کلمہ پڑھ چکے نے. عمر نو وہ گل بھول گئی. عمر نو غصہ ہے کہ میری بہن دی کی جرت کلمہ پڑھے, میرے بہنوئی دی کی جرت. بڑے اختصار نال آیا تے دروازہ کھولیا. خباب بن ارد قرآن پڑھا رہے سن, لک گئے. بہنوئی نو تھلے گرایا تے مارن لگ پے. بہن نے اگے ود کے عمر دا بازو روکیا, فرمایا اے عمر جس خطاب دا تو پتر اسے خطاب دی میں دی آو. اے عمر گل سن لے, اسی جانتے دے سکنے پر آمنہ دے لال دا کلمہ نہیں چھڑ سکتے. اللہ دے پیغمبر دا کلمہ نہیں چھڑیا جا سکدا. عمر دے دل وچ خیال آیا او فاطمہ میں کولوں تے فاطمہ دا سا رک جائے, فاطمہ دیاں اکھاں اونچیاں نہ ہون. او کیڑی گل ہے جنے فاطمہ نو دلیر کر دیتا ہے؟ اگر پوچھیا سیدہ فاطمہ نے دسیا کہ قرآن پڑھے. آلے فاطمہ لیاخا پڑھیے, تو مشرک پلیت قرآن پاک کے. فرمایا فاطمہ میں نہیں پڑھتا, تو ہی پڑھ کے سنا دے. سورہ طٰہٰ پڑھی, عمر دیاں اکھاں گلیاں, داڑھی گلی ہو گئی. بہنوں آندا ہے ہن دیر نہ کر, مینوں بھی اس نبوت والے دربار وچ لے جا جتھوں اے نوری پھل چن کے آئے ہو, جتھوں اے تانوں تحفہ ملیا ایمان والا. حضرت فاطمہ لے کے آ رہیاں نے. حضرت امیر حمزہ میرے پیغمبر دے کول دار ارقم دے اندر میرے پیغمبر نو اطلاعاں ملیاں. سونے پیغمبر عمر آ رہا ہے, عمر دے گل وچ تلوار بھی ہے. میرے پیغمبر فرماندے نے عمر نو آن دیو. امیر حمزہ نے تلوار کڈ لئی تے فرماندے نے یارو پریشان نہ ہویا جے, عمر جے خیر دا ارادہ لے کے آیا تے بسم اللہ, جے عمر دا ارادہ چنگا نہیں عمر دی تلوار نال عمر دی عمر مکا کے رکھ دیاں گا. عمر دی تلوار نال عمر دی عمر مکا کے رکھ دیاں گا. حضرت عمر میرے پیغمبر کول گئے, تلوار گلے اندر رکھا جھکیاں نے. او جڑیاں دشمنی وچ بھریاں اج او ادب وچ جھک گئیاں. این میرے پیغمبر دے سامنے بیٹھا ہے. میرے پیغمبر فرماندے نے عمر کیویں آیا؟ پتہ ہے عمر کی آندا ہے؟ پتہ کی آندا ہے؟ آندا ہے کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی, اللہ سچے دی مننا سچی توحید جی. تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی. قسم خدا دی نہیں گنجائش انکار دی, چوک حبیب والی سینیاں نو ٹھار دی.
حضرت عمر نو میرے پیغمبر نے کلمہ پڑھایا، اے جگاں دے پیر کلمہ پڑھا دیتا۔ آمنہ دے لال نے سینے نہ لایا، کلمہ پڑھایا، میرے پیغمبر نے مرید بنا لیا۔ اور پہلا مقام عمر دا ثابت ہویا کہ عمر میرے مصطفیٰ دی دعا بن کے، میرے مصطفیٰ دی مراد بن کے آئے۔ دوجا مقام سیدنا عمر فاروق دا، میرے پیغمبر فرماندے نے عمر پیارے جڑے بازار تو وڑ جائیں، شیطان او بازار چھڈ دیندا ہے، او راہ ہی چھڈ دیندا ہے، او سڑک ہی بدل دیندا ہے۔ اور جنوں شیطان ویکھ کے نس جائے، اوندے ایمان تے او ڈاکا کی مار سکدا ہے، اونوں ورگلا کی سکدا ہے، اوندے تے دا کی لا سکدا ہے۔ حضرت عمر دا تیسرا مقام ہے، میرے پیغمبر فرماندے نے عمر جدوں میں جنت دی سیر کیتی تے جنت دے اندر میں ایک محل ویکھیا، میں فرشتیاں نو پوچھیا، فرشتے او آئے ڈا قیمتی محل کیندا ہے، اے کوٹھی کیندی ہے، بڑا پیارا محل ہے، بڑی پیاری کوٹھی ہے، سونیا محبوبہ ایک قریشی جوان دیے، ایک قریشی جوان دیے۔ آپ فرماندے نے میں پوچھے آپ او قریشی جوان کون ہے؟ فرشتے عرضاں کر دینے سونیا او تواڈا غلام عمر بن خطاب ہے، او عمر بن خطاب ہے۔ عمر ہوئے جنہ محل میرے پیغمبر نے جنت دے اندر ویکھیا ہے، میرا پیغمبر حضرت عمر دے محل دیاں گواہیاں دے رہے ہیں۔ اور آج کوئی رافضی، کوئی کالی زبان والا، کوئی کالے دل والا، کوئی کالے لباس والا، کوئی کالی شکل والا، کوئی کالی سوچ والا، کوئی کالے نامہ اعمال والا، کوئی کالیاں کرتوتاں والا آکھے کہ عمر جنتی نہیں، اور بے ایمانہ تو آکھے عمر جنتی نہیں۔ کائنات دے سردار پیغمبر عمر حالے دنیا تے، عمر حالے مدینے میں تے، عمر شہید نہیں ہوئے، عمر نے وفات نہیں پائی، عمر حالے قبر وچ نہیں گئے، عمر حالے میدان حشر وچ نہیں گئے، عمر ٹردہ مدینے میں آمنہ دے لال نے عمر دے جنتی ہون دیاں گواہیاں عطا فرما دیتیاں نے۔ کون ہے سیدنا عمر رضی اللہ تعالی، سارے کہو رضی اللہ تعالی۔ حضرت عمر دا محل ہے، میرے پیغمبر نے جنت وچ ویکھ کے گواہی دیتی ہے کہ عمر تو جنتی بھی ہے، تیرا جنت وچ محل بھی ہے۔ اور کون ہے سیدنا عمر؟ آپ فرماندے نے ہر امت دے اندر ایک الہامی بندہ ہوندا ہے، الہامی بندہ۔ الہامی کون ہے؟ جن دے دل تے اللہ پاک بات اتار دینے، ان دے سینے تے گل اتار دینے، پھر وہ جو کہندا ہے ان دی زبان تو حق نکلدا ہے، ان دی زبان تو سچ نکلدا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اگر میری امت دا کوئی الہامی بندہ ہے، میری امت دا کوئی الہامی انسان ہے، وہ حفصہ دا بابا حضرت عمر فاروق نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور کون؟ حضرت عمر۔ مسند احمد دی حدیث ہے، میرے پیغمبر فرماندے نے میرے دو وزیر آسمان دے، میرے دو وزیر زمین دے، آسمان دے میرے وزیر جبرائیل تے میکائیل، زمین دے میرے وزیر، ایک ابو بکر ایک حضرت عمر فاروق۔ حضرت عمر کون؟ میرے پیغمبر دے وزیر۔ اور کون ہے حضرت عمر؟ عمر او الہامی بندہ ہے، عمر او جنتی ہے، عمر بولدا زمین تے اللہ قرآن بنا کے آمنہ دے لال دے سینے تے نازل فرما دیندے نے۔ اے عمر زمین تے بولے آو سونیا مقام ابراہیم نو جائے نماز بنا دیو، اللہ نے قرآن اتار دیتا۔ عمر زمین تے کہندا سونیا تہاڈیاں بیویاں پردہ کرن، اللہ نے قرآن اتار دیتا ہے۔ حضرت عمر نے اما عائشہ دے بارے مشورہ دیتا کہ سونیا ساڈے کولوں کی پوچھ دے جے، اپنے رب کولوں پوچھو جنہیں تہاڈا عائشہ نال نکاح کروایا ہے، جنہیں تہاڈا
تواڈی عائشہ نال شادی کروائی ہے، جن نے تواڈا عائشہ نال عقد کروایا ہے۔ حضرت عمر بولے اللہ پاک نے اما جی عائشہ دی عظمت دے اندر سورہ نور دیاں 18 آیتاں نازل فرما دیتیاں۔ اور کون ہے سیدنا عمر؟ جے میرے پیغمبر نے 10 عشرہ مبشرہ کہہ لے تے دوسرا نمبر سیدنا عمر فاروق دا ہے، جے خلفائے راشدین دی واری تے دوسرا نمبر سیدنا عمر دا ہے۔ میرے پیغمبر دی امت دے اندر بلکہ تمام نبیاں تو بعد تمام نبیاں دی امت دے اندر اور میرے پیغمبر دی امت دے اندر تمام انسانیت دے اندر اللہ پاک نے اگر پہلا نمبر دیتا ہے تے عائشہ دے بابے ابو بکر نو دیتا ہے، صدیق اکبر نو دیتا ہے، تے دوجا نمبر اللہ ذوالجلال نے سیدنا عمر دا بنایا ہے، حضرت عمر فاروق دا بنایا ہے۔ اور کون ہے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ؟ میرے پیغمبر فرماندے نے اے عمر ختم نبوت کانفرنس وچ آل والے آپ اور ڈسکے دی خیرت مند جواب توجہ کرے آجے اس عظیم اسٹیج تے علماء دی قیادت تشریف فرمائے، توجہ کرنا میرے بلے۔ میرے پیغمبر فرماندے نے اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا، میرے بعد نبوت دا دروازہ کھلنا ہوندا، میرے بعد نبوت دا تاج اللہ پاک نے اگر کسے دے سر تے رکھنا ہوندا تے عمر تو ہوندے ہو، عمر پیارے ہو تو ہوندے ہو، پر لا نبی آبادی لا نبی آبادی اے عمر میرے بعد کوئی نبی نہیں اور کوئی ذلی نبی نہیں اور کوئی کانا بے ایمان ہے، کوئی دجال تے قادیانی تے لامتی تے بے ایمان ہے اور لاکھ نبوت دے دعوے کرے، لامتی تے ہو سکتا ہے، بے ایمان تے ہو سکتا ہے، او کانا تے ہو سکتا ہے، او بے ایمان تے ہو سکتا ہے۔ اللہ دی قسم ہے میں نبی کہاں تے کدے لفظ نبوت دی توہین نہ ہوئے، کدے میرے پیغمبر دی گستاخی نہ ہوئے۔ شیخ میں تے کیا کرنا، میرے پیغمبر دی ذات تے بڑی دور دی گل ہے، میں ایسے لامتی نو آمنہ دے لال دے جوڑے آن دے مقابلے وچ بھی نہیں سمجھدا، آقا دی جتی دے مقابلے وچ بھی نہیں سمجھدا۔ میرے پیغمبر دے جوتے مبارک نالے، میرے پیغمبر دے نالے مبارک نالے، میرے پیغمبر دے جوتے پاک نالے، اور جڑی مٹی لگ دیئے اللہ دی قسمیں او مٹی قیمتی ہے، بے ایمان گندہ ہے، او مٹی پاکے اے بے ایمان پاکے، او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، میرے نبی دے رتبے نو پا کوئی نہیں سکدا، میرے نبی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ میرے پیغمبر فرماندے نے عمر جے نبی آنا ہوندے ہو تے تو آندے ہو، پر نبوت دے دروازے بند نے، اے سیدنا عمر نے، اے میرے پیغمبر دا یارے۔ ہن توجہ کر میرے بلے، میں تیرے سامنے 10-11 فضیلتاں سیدنا عمر دیاں بیان کر چکے آؤ، اور اینا مقام عمر نو، عمر دا محل جنت دے اندر، اے عمر دی کوٹھی جنت دے اندر۔ ایک اور دلیل بھی بڑی ایمان تازہ کر دیئے، اے آج بڑے بڑے رافضی بے ایمان سینے تے ہاتھ مار کے استیت تے ہاتھ مار کے کہندے نے عمر جنتی نہیں۔ اللہ ذوالجلال نو پتا سی او کئی کالے آنے عمر دے جنتی ہون دا انکار کرنا ہے، اللہ ذوالجلال نے دنیا وچی عمر نو جنت وچ جگہ عطا فرما دیتی۔ ما بین بیتی و منبری روضہ تم میرے ریاض الجنہ، امی عائشہ دے حجرے تو لے کے میرے
پیغمبر دے مسلے تک اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ اللہ ذوالجلال نے صدیق اکبر نو، فاروق اعظم نو اما عائشہ دے حجرے وچ سوا کے ثابت کر دیتا ہے، اور لامتیا تو لکھ زور لاندا رہے میرا عمر تے دنیا وچ جنت وچ ستا پیا، میرا عمر تے دنیا وچ ماشاءاللہ ماشاءاللہ میرے قائدین علماء خطباء ماشاءاللہ حضرت ربانی صاحب ماشاءاللہ کمالیتوں اور قاری احمد حسن صاحب حافظہ اللہ جماعت دے عظیم مبلغ اور قائد اہل حدیث حضرت شیخ مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ متان اللہ بطول حیات اسٹیج تے تشریف لے آئے نے توجہ کرنا۔ اللہ ذوالجلال نے حضرت عمر نو اینا مقام دیتا ہے، عمر دا محل جنت اندر، عمر دنیا تے قبر بھی جنت اندر، ستا جنت اندر، عمر نو ویکھ کے شیطان رستہ بدل لوے، میرے پیغمبر دا وزیر عشرہ مبشرہ اندر، نبی دی پوری امت دے اندر دوسرا نمبر حضرت عمر دا ہے۔ اینا مقام ملیا کیوں ہے؟ ایک گل یاد کری، آخری گلاں نے میرے والے توجہ کری، دھیان کری میرے بلے، میرے بھائی جان تشریف لے آئے نے، اللہ انہاں دی جوانی اندر برکت فرمائے، توجہ کرنا۔ اللہ ذوالجلال جنوں بھی مقام عطا کر دینے کسے نیکی دی بنیاد تے عطا کر دینے، بغیر نیکیاں تو نمبر نہیں جے مل دے، اللہ دیاں بغیر نیکیاں تو مقام نہیں جے مل دا، عظمتاں نہیں جے مل دیاں۔ اور مسند احمد دی حدیث تو بڑی علماء کو سنی، آپ فرماندے نے بلال میں جدو جنت دی سیر کی تھی، بلال تیرے پیراں دی آواز جنت وے جا رہی، بلال ٹردا مدینے دیاں گلیاں دے اندر، پیراں دی آواز اللہ دی جنت دے اندر۔ اے جملے تے علماء کولو تو بار بار سنے نے، اور اگلے الفاظ تے بھی غور کر، میرے پیغمبر فرماندے نے اے بلال اے تینو رب نے مقام کیوں دیتا ہے؟ او بلال کیڑیاں نیکیاں کرنا ہے؟ او بلال تیریاں کیڑیاں خوبیاں نے؟ او کیڑا مقام ہے تیرے اندر؟ او کیڑے اعمال نے تیرے اندر جس وجہ تو تیرے پیران دی آواز جنت جا رہی ہے؟ حضرت بلال عرض کر دینے سونیا محبوبا میں ہر ٹائم با وضو رہنا، میرا وضو نہیں ضائع ہوندا، میرا وضو نہیں ٹوٹ دا، تے جدو میرا وضو ٹوٹ جائے میں فوراً وضو کر لینا وا، تے وضو کر کے نالے 2 رکعتاں پڑھ لینا۔ میرے پیغمبر فرماندے نے او بلال پیارے آ، تیرے وضو تے 2 نفلاں دی وجہ تو اللہ پاک نے تینوں اے مقام عطا فرما دیتا ہے۔ اے عظمت تیرے وضو تے تیرے 2 نفلاں دی وجہ تو دلیل اے بندی ہے او سونے صدیق اکبر نو پہلا نمبر ملے ہے، تے صدیق دے اعمال دی وجہ تو جے فاروق اعظم نو دوجا نمبر ملے ہے، تے کیوں ملے ہے؟ او پہلی بات ہے وے اختصار دے نال چند باتاں توجہ کری، حضرت عمر نو دوجا نمبر تے عظمتاں ملی ہے، اے عمر دے ایمان تے نبی پاک دی محبت دی وجہ تو جا صحیح بخاری کتاب الایمان پڑھ کے ویکھ لے، آمنہ دے لال ادھر توجہ کری، اس حدیث وچ 3 باتاں، حضرت عمر دا مقام بھی، حضرت عمر دا ایمان بھی، حضرت عمر دی محبت بھی۔ میرے محبوب پیغمبر بازار وچ جا رہے نے، حضرت عمر دا ہاتھ میرے پیغمبر دے ہاتھ وچ، اے ہاتھ وچ ہاتھ پا کے بازاراں وچ کندے نال ٹری دے جندے نال پیار بہتا ہوئے اور جندے نال یاریاں بہتیاں ہونے، جنہاں نال چاکے کھلے ہونے، جنہاں نال بکلان لتھیاں ہونے، جنہاں نال بڑا پیار ہوئے۔ میرے آقا عمر دا ہاتھ پکڑ کے جا رہے نے، عمر تیری عظمت
عظمت نو سلام ہے، تیرا ہاتھ تے کائنات دے سردار پیغمبر دے ہاتھ وچ عمر جا رہے نے، میرے پیغمبر فرماندے نے اے عمر پیارے آ تینوں میرے نال کنا پیارے، سونیا ماں پیاں تو ود کے، اولاد تو ود کے، مال تو ود کے، وطن تے علاقے تو ود کے، عمر جان تو بھی ود کے۔ عمر سچا مسلمان ہے جو دل وچ ہوئی زبان تے لے آئے۔ ایک مومن دی پہچان بھی ہے نا، جو زبان تے ہوئے ہوئی دل وچ ہوئے، جو دل وچ ہوئے ہوئی زبان تے ہوئے، مومن بندہ بندہ ہی تا ہے۔ حضرت عمر عرض کر دینے سونے نہیں، علی جان تو ود کے مینوں کوئی بھی پیارا نہیں۔ میرے پیغمبر فرماندے نے عمر اور جنی دیر تک مینوں جان تو ود کے پیار نہ کرے انی دیر تک کامل مومن نہیں ہو سکنا ہے۔ عمر نے میرے پیغمبر دی حدیث سن کے نہیں فرمایا سونے مینوں مشورہ کر لین دیو، تہاڈی گل ٹھیک ہے پر میں سوچ لواں، نہیں بلکہ حضرت عمر دا ایمان ویکھ، محبت مصطفیٰ ویکھ، فوراً ہی عرض کر دینے سونے آپ جے گل ہے پھر آج تو بعد مینوں تسی میری جان تو بھی ود کے پیارے جے، تہاڈے تے ہر شئی قربان نہیں بلکہ میری جان بھی قربان ہے۔ آپ فرماندے لان یا عمر، عمر ہن پکا مومن بنے ہے، محبت تے ایمان حضرت عمر دا اور ادب مصطفیٰ دی وجہ تو حضرت عمر نو مقام ملے ہے۔ ادب کنا ہے جڑی سورۃ الحجرات دی آیت کریمہ دوسری آیت 26 پارہ سورۃ الحجرات دی آیت پڑھیے، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے جدو آیت کریمہ نازل ہوئی اللہ پاک فرما رہے نے ایمان والے ہو میرا نبی تشریف فرماؤے، آقا دے بیٹھے ہاں کوئی بندہ اچھی نہ بولے، کسے دی آواز آمنہ دے لال دی آواز تو اچھی نہ جائے، انی گل میرے اللہ دے قرآن نے بیان کی تھی۔ حضرت عمر دا آواز قدرتی اچھا ہے اور لہجہ اس قسم دا آواز یہ اس قسم دیئے تے حضرت عمر پھر اینا ڈر گئے ادب مصطفیٰ دے اندر، آداب مصطفیٰ دے اندر، محبت مصطفیٰ دے اندر، حضرت عمر پھر اینا ہولی بول دے، حضرت عمر کرو ہر گل دو وارا پوچھنی پیندی، ہر گل دو وارا سننی پیندی تے ادب کنا میرے پیغمبر دا مسند احمد دی حدیث ہے، صحیح حدیث ہے، میرے پاک نبی دے یار دا فرمان سن لے، میرے پاک نبی دے ممبر دے کولے دو بندے گلاں پہ کر دینے، حضرت عمر تشریف لے آئے مسجد دے اندر، ویکھے آمنہ دے لال دے ممبر کول بندے اچھی پہ بول دینے، فرمایا لا ترفعوا اصواتکم علی منبر رسول اللہ، اوے اچھی بولن والے ہو تو انہوں پتہ نہیں تو اڈے کول اللہ دے پیغمبر دا ممبر موجود ہے تے ادب دا تقاضا اے وے، محبت دا تقاضا اے وے کہ سونے نبی دے ممبر کول بھی اچھی نہ بولو کدے اللہ نیکیاں نہ ضائع کر دین، کدے میرا اللہ ناراض نہ ہو جائے۔ اوے حضرت عمر نو مقام ملے ہے قرآن دے پیار دی وجہ تو، کنا قرآن نال پیار ہے، اور سورہ یوسف دی تلاوت کثرت نال فجر دی نماز اندر کر دے تے قرآن پڑھ پڑھ کے رویا کر دے۔ حضرت عبداللہ فرماندے نے ایک دن میں فجر دی نماز تے میں آخری صف دے اندر کھڑا ہوا، میرے پیغمبر دی مسجد نمازیاں نال بھری، میں لیٹ آیا تے آخری صف دے اندر تے حضرت عمر قرآن پڑھتے ہیں ایتھے پہنچے، انما اشکو بسی و حزنی الاللہ، اللہ دے پیغمبر حضرت یعقوب نبی دی دعائے، اللہ میں اپنے دکھاں دیاں پیلاں تیرے اگے، تو یوسف لے لیا پیلاں تیرے اگے، تو بنیامین میرے تو جدا کر دیتا ہے، اللہ میں اپنی شکایتہ تینوں سنانا، میں اپنی پیلاں تیرے اگے کرنا وا۔ حضرت عمر نہ روئے، اینا دیر دی آواز آخری صف دے اندر جا رہی ہے، آخری صف دے اندر ایک دن سورہ
وطور دیاں تلاوتاں کر رہے نے قرآن نال کنا پیارے جدو ایتھے پہنچے اتنا عذاب ربک لواقع کی معنی ہے کہ اللہ دا عذاب آ کے رہنا ہے اللہ دا عذاب برحق ہے اور معذرت دنال ڈسکے والے آج فیس بک تے تو جناب کوئی کلپ ویک کے رونا ہے اور کسے دی ویڈیو ویک کے رونا ہے کوئی بدبخت گانے سن کے روندے نے دوڑے تے مائیے سن کے روندے نے اور کوئی کس رنگ وچ روندا ہے عمر او عظیم ہے جڑا قرآن پڑھ کے روندا ہے کیونکہ میرے پیغمبر دی حدیث ہے اور قرآن پڑھن لگیا رویا کر جے رونا نہیں آندا رون والا منہ بنا لیا کر پر قرآن نال پیار اس بندے نو ہو سکتا ہے جنوں پتا ہوئے کہ قرآن کہہ کی رہے ہے قرآن دی دعوت کی ہے قرآن دا پیغام کی ہے اور یہی وجہ ہے میرا امام سدیس قرآن پڑھ دے تے روندا ہے امام شریم قرآن پڑھ دے نے تے روندے نے ماہر المحیکلی قرآن پڑھ دے نے تے روندے نے ادریس ابکر قرآن پڑھ دے تے روندا ہے وجہ کی ہے کہ قرآن دی سمجھ آ رہی ہے عربی بڑے پیچھے کھڑے زارو قطار روندے نے اور وجہ کی ہے قرآن سمجھ آؤندی ہے ڈسکے دے باسیا ہاتھ بن کے کہنا ساری زندگی تیری فیس بک تے واٹس اپ تے موبائل تے یوٹیوب تے گزر دیئے اور یار اپنیاں مسجدہ وچ قرآن نو ٹائم دے عبدالحفیظ صاحب کل غفار صاحب کل ترجمہ پڑھ جے تیرے کولے بھی ٹائم نہیں اپنے دفتر وچ قرآن رکھ اپنی گڈی وچ قرآن رکھ اپنے گھر وچ قرآن رکھ اپنی بیٹھک وچ قرآن رکھ ترجمے والا کم از کم 2 ایتاں روزانہ اپنے آپ ترجمے نال پڑھیا کر اللہ تیرے دل وچ قرآن دی محبت پیدا کر دین گے الفت پیدا کر دین گے اج تو آنا نماز وچ دل نہیں لگدا اور تیرا دل لگے کیویں تینوں نماز دا ترجمہ جو نہیں آندا تینوں پتہ جو نہیں نماز وچ میں پڑھ کی رہا کاش تو ترجمہ پڑھدا ہوندا کاش تو اللہ دے دین دے قریب ہوندا حضرت عمر ایتھے پہنچے ان عذاب ربک لواقع کہ اللہ دا عذاب برحق ہے پھر انہیں روئے روندیاں عمر دیاں سسکیاں بچ گئیاں عمر دیاں سسکیاں بچ گئیاں راوی کہندا ہے عمر کے قرآن نہ پڑھ سکے حتیٰ کہ رکوع کروا دیتا ہے سجدہ کروا دیتا ہے سلام پھیر دیتا ہے اس نماز دے اندر عمر نہ رویا اس رون دی وجہ تو عمر 1 مہینہ بیمار رہنے 1 مہینہ عمر دا 4 پائی تے گزریا تے لوگ تیمارداری کرن جاندے سن او اینا قرآن نال پیارے عمر نو میرے پیغمبر دی سنت دی وجہ تو مقام ملے ہے حجر اسود نو چومن لگیاں کہندے نے تینو اس لئی نہیں چومدا کہ جنتی پتھر تے بیت اللہ وچ نصب پتھر ہے تاں چومنا کہ میرے پیغمبر نے تینو چومیا ہے اوے حضرت عمر نو مقام کیویں ملیا گلاں تے بڑیاں میری آخری گل تے میں گل مکا دتی حضرت عمر دے دل وچ آخرت دا بڑا ڈر ہے آخرت دا بڑا فکر ہے او کنا عمر دے دل وچ ڈر ہے سنی 2 باتاں حضرت عمر فرماندے نے مینوں اللہ دی رحمت تے نا یقین ہے جی اللہ پاک نے ساری کائنات نو جہنمی بنانا ہوئے تے ایک بندے نو جنت دینی ہوئے مینوں اللہ دی رحمت تے نا یقین ہے او اللہ ذوالجلال میں عمر نو جنت دین گے تے اللہ سونے تو ڈارے نہ لگتا ہے اور نمازیہ تینوں بڑا مان ہے اپنی نمازاں تے حجیہ اپنی حجاں تے بڑا مان کرنا ہے اور صدقے گنوالے اپنے صدقے تے بڑا مان کرنا ہے میں معذرت دینا علماء تے کولوں اور علم والے اپنے علم تے بڑا مان کرنا ہے کوئی خطیب اپنی خطابت تے بڑا مان کرتا ہے کوئی قاری اپنی قرات تے بڑا مان کرتا ہے پر عمر تو ود کے تے ایمان کوئی نہیں تے پھر اللہ دا ڈر کنا ہے نیاں نیکیاں تے مقام دے باوجود ہے فرماندے نے ڈر نہ لگتا ہے مینوں اللہ ذوالجلال کولو اگر اللہ پاک نے ساری کائنات نو جنت دینی ہوئے تے ایک بندے نو جی اللہ پاک نے جہنمی بنانا ہوئے مینوں رب تو اینا ڈر لگتا ہے کدے میں عمر نہ ہوا کدے میں عمر نہ ہوا کنا اللہ دا ڈر ہے آخری ویلے زخماں نال چور
پہنے ابو لولو میوسی ایرانی بے ایمان نے خنجر مارے حضرت دا پیٹ چاک ہو گیا انج کر کے پیٹ کھل گیا منہ والو دعائی پاندے نے دودھ تے شہد ملا کے پاندے نے اور پیٹ والو باہر آ جاندا ہے زخماں والو باہر آ جاندا ہے تے حضرت عبداللہ بن عمر یکم محرم والے دن ان کر کے بابے دا سر گود وچ رکھے ہے تے روئی جاندے نے اولاداں او ماپیاں والے او سنیا جے فرما بردار پتر ہوئے نیک پتر ہوئے باپ دی عظمت نو سمجھدا ہوئے ہون دی گود دے اندر بابے دا سر ہوئے آخری ٹائم ہے اس پتر تے کی گزر دیاں ہون گیاں اس پتر دی کفیت کی ہوئے گی عبداللہ بن عمر زارو قطار روئی جاندے نے زارو قطار روئی جاندے نے حضرت عمر دیاں نظرہ پہیاں کہ عبداللہ بڑا روندہ پہ ہے فرمایا بیٹا صبر کر اللہ دی رضا یہ میں اے اللہ دے فیصلے نے دنیا تو جانا ہی جانا ہے اے تے حق دا رائے اے تو چھٹکارا نہیں پتر رو نہیں بلکہ ایک کم کر تیرے بابے دا آخری ویلا گیا ہے ابا جی کی کرام سنیا جے میری پوری تقریر دا خلاصہ ہے فرمایا ابا جی کی کرام فرمایا پتر ادھر ویکھی اے پتر میرا سر چک کے زمین تے رکھ دے حضرت عمر نے کمزور ہوئے پہنے اپنے سر نو بھی حرکت نہیں دے سکتے آندھنے پترا میرا سر زمین تے رکھ دے میری پیشانی زمین تے رکھ دے میری سجدے دی حالت بنا دے شاید آخری ٹائم میرا اللہ میرا سر زمین تے ویک کے تے میرے تے رحم کر کے تے عمر دے گناہ معاف فرما دے وے عمر دے گناہ معاف فرما دے وے اوے آخری ٹائم بھی عمر نو سجدے دا فکر ہے سونے تو نماز دا فکر کیوں نہیں کرنا ہے اوے چھڑ منجی نیند نہ پیاری کر اٹھ سجاں تے اسواری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو تخت حلا دے تو اور سائیں وقت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑبھا دے تو اور جیڑی آنکھ جگراتا کٹ دی نئی جتھو روکیے اتھوں ہٹ دی نئی او ویچ سجدے اتھرو سٹ دی نئی تتا سر بلیس وچ پا دے تو واوا لذت ہوئے رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور سچے اللہ اگے رونے دی خود روتے نالے روا دے تو اور ربا کی انیری کھل گئی ہے تیری امت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے اس امت رحم فرما دے تو